وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اللہ فرماندا ہے کہ اسی تانوں ضرور بر ضرور آزماواں گے۔ پہلی گل یہ کہ دنیا امتحان گاہ ہے، دنیا عیش و عشرت دا نام نہیں، دنیا موج میلے دا نام نہیں، دنیا دے اندر عیش پرستی نہیں کیتی جا سکتی، من مانی نہیں کیتی جا سکتی۔ حضور علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے الدنیا سجن المؤمن و جنت الکافر۔ دنیا مومن دے واسطے قید خانہ ہے تے کافر دے واسطے جنت ہے۔ اس دنیا میں اگر آزادی نہ رہنا نا، آزادی نہ رہنا ہے تو وہ کافر نے، یہودی نے، عیسائی نے، ہندو نے، سکھ نے، لیکن جڑے مسلمان نے نا انہوں نے زلف مصطفیٰ دا قیدی بن کے رہنا ہوا ہے، محبت رسول دے تقاضیاں دا پابند رہ کے دنیا دی زندگی بسر کرنی ہے۔ ساڈے واسطے یہ حضور علیہ الصلوۃ والسلام دا عشق، حضور دا پیار چھڈ کے غیراں دا کلچر اپنا کے یہ ساڈے واسطے چیزاں مناسب نہیں ہے۔ امتحان گاہ دنیا، امتحان گاہ یہ 1,00,000 نبی بھی آئے، 313 314 315 مختلف روایات کے مطابق اللہ تعالیٰ دے رسول بھی تشریف لے آئے، 1,40,000 صحابہ بھی تشریف لے آئے، بے شمار شہداء اور بے شمار اولیاء، بے شمار اللہ تعالیٰ دے متقی پرہیزگار بندے دنیا میں آئے اور قیامت تک آتے رہن گے، لیکن انہاں وچوں کسی نے بھی اس چیز کو پسند نہیں کیتا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دے جڑے تقاضے نے نا انہاں دیاں زنجیراں تو ساڈی جان چھٹ جاوے تے اسی عیش پرستی دے نال اور موج میلیاں دے نال دنیا دی زندگی بسر کریے۔ نبیاں نالوں ود کے خدا تعالیٰ نو کوئی پیارا نہیں ہے، یاد رکھیا جائے۔ پوری دنیا دے اندر مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، پوری مخلوقات وچ بلکہ فرشتیاں دے وچوں بھی اللہ تعالیٰ نو اپنے نبیاں نالوں ود کے بولو کوئی بھی پیارا نہیں، اور نبیاں دے وچوں سب تو آخری نبی، نبیاں دے نبی، رسولاں دے رسول، پیغمبراں دے پیغمبر حضرت محمد مصطفیٰ۔ محبت دی زبان نال پڑھو صلی اللہ، سارے پڑھو صلی اللہ، اچھی بات نال پڑھو صلی اللہ علیہ وسلم۔ آپ پوری کائنات دے وچوں سب تو پیارے حضور علیہ الصلوۃ والسلام، حضور نالوں ود کے اللہ تعالیٰ نو بولو کوئی بھی پیارا نہیں۔ لیکن یاد رکھیا جے استاد جدوں بھی امتحان لیندا ہے اپنے شاگرد دا لیندا ہے، کسی ہور دا نہیں لیندا۔ اللہ جدوں بھی امتحان لیندا ہے اپنے بندیاں دا لیندا ہوئے۔ خدا تعالیٰ دی ذات نے نمرود دا امتحان نہیں لیا، فرعون دا امتحان نہیں لیا، قارون دا امتحان نہیں لیا، شداد دا امتحان نہیں لیا، شیطان دا امتحان نہیں لیا، بلکہ شیطان تے کھلی چھٹی دیتی ہے، چل قیامت تک موجہ کر لے۔ شیطان دا امتحان نہیں لیا، نمرود دا، قارون دا، حامان دا، شداد دا، ابو جہل دا، ابو لہب دا، عتبہ دا، شیبہ دا، مسیلمہ کذاب دا، یزید دا، خولہ دا، عمر بن سعد دا، ابن زیاد دا۔ اللہ نے امتحان نہیں لیا، اور اس وقت بھی خدا تعالیٰ یہودیہ دا امتحان نہیں لے رہا، عیسائیہ دا امتحان نہیں لے رہا، اسرائیل دا امتحان نہیں لے رہا، خدا تعالیٰ فلسطین دا امتحان لے رہا ہے، کشمیر دا امتحان لے رہا، انڈیا دا امتحان نہیں لے رہا۔ اللہ پاک مسلمانہ دا امتحان لیندہ ہے، اور جنی دیر تک امتحان نہ لیا جاوے انی دیر تک اللہ تعالیٰ عروج نہیں دیندہ، اور جنی دیر تک بندہ امتحان نہ دے انی دیر تک بندہ بھی عروج حاصل نہیں کر سکتا۔ جنہیں میٹرک دا امتحان نہیں دیتا وہ ایف اے نہیں جا سکتا، جنہیں ایف اے دا امتحان نہیں دیتا وہ بی اے وچ نہیں جا سکتا، جنہیں بی اے دا امتحان نہیں دیتا وہ ایم اے اسلامیات نہیں کر سکتا۔ یعنی امتحان اور آزمائشاں جڑیاں ہوندیاں نے یہ عروج اور ترقی دا سبب ہوندیاں نے۔ اللہ تعالیٰ دی ذات نے 1,00,000 نبیوں دا امتحان لیا ہے۔ اونچی آواز نال کہہ دو۔ میں ذرا تھوڑا جا تمہید بن لواں پھر اگے چلنے، اللہ تعالیٰ خیر فرمائے، تہاڈا ذوق پورا کرنے دی میں کوشش کراں گا۔ 1,00,000 نبیاں رسولاں پیغمبراں دا
خدا نے امتحان لیا، امتحان پہلے لیا، انعام بعد وچ عطا فرمایا۔ آدم علیہ السلام میدان عرفات وچ ایک پہاڑی ہے جہدا نام ہے جبل رحمت، اس جبل رحمت دے اوتے تقریباً 350 سال تک اللہ دی بارگاہ چ گریہ زاری کردے رہے۔ اللہ تعالیٰ نے پھر انعام عطا فرمایا کہ نام محمد مصطفیٰ دے صدقے خدا نے توبہ نو قبولیت شرف عطا فرمایا۔ نوح علیہ السلام دا امتحان لیا، 950 سال تبلیغ کیتی، فرمایا کشتی بناؤ، اللہ پاک دی ذات بابرکات دی حکم تے عمل کردے ہویا نوح علیہ السلام نے کشتی بنان دی شکل وچ امتحان پہلے دیتا، 950 سال تبلیغ کرن دی شکل وچ امتحان پہلے دیتا، اللہ پاک دی ذات بابرکات نے نجی اللہ دا مرتبہ و مقام بعد وچ عطا فرمایا۔ ابراہیم علیہ السلام بچپن تو لے کے جوانی تک تے جوانی تو لے کے بڑھاپے تک جناب حضرت ابراہیم علیہ السلام نے ساری زندگی امتحان دیتا، ہشے ہوش سنبھلیے، پہاڑ وچوں غار وچوں باہر آئے، ویکھیا تبلیغ دی ضرورت ہے، جناب ابراہیم علیہ السلام نے فرمایا اوے نمرودیو مردودیو، تسی چانو اپنا خدا کہندے ہو، تارے نو اپنا خدا کہندے ہو، سورج نو اپنا خدا کہندے ہو اور اینا چیزاں نو اپنا خدا کہندے ہو، اے پوجا دی لائق نہیں، پوجا دی لائق اوے جن نے انہاں نو پیدا کیتا ہے، جنہیں زمیناں نو آسماناں نو جنہیں پیدا کیتا ہے، بولو پوجا دی لائق او۔ جوانی چ امتحان دیتا، بچپن چ امتحان دیتا، بڑھاپے وچ امتحان دیتا، کتنے امتحان آ رہے ہیں، بت خانے جاؤ بتاں نو توڑو، کتنے امتحان آ رہا وے، دربار نمرود وچ جاؤ اکھاں وچ اکھاں پا کے گلاں کرو تے مناظرہ کرو نمرود دے نال، کتنے امتحان آ رہے ہیں، نارے نمرود وچ جاؤ، کتنے امتحان آ رہے ہیں، ملک بدر ہو جاؤ، شہر بدر ہو جاؤ، جلا وطن ہو جاؤ، کتنے امتحان آ رہا وے، اپنی بیوی جناب حضرت سائرہ نو تے حضرت اسماعیل علیہ السلام نو گھروں باہر کڈو، ملک شام وچوں کڈ کے مکہ المکرمہ دے چٹیل میدان وچ انہاں نو آ کے ٹھہراؤ، کتنے امتحان آ رہا ہے۔ اے پیارے خلیل اپنے پیارے بیٹے نو میری راہ وچ قربان کر دو۔ لیکن جناب اس ابراہیم علیہ السلام نے ہر پیپر وچوں ہر امتحان وچوں 100/100 نمبر حاصل کیتے ہیں، اور جناب موسیٰ علیہ السلام دے اوتے امتحان پہلے آیا، انعام بعد وچ ملیا، ابراہیم علیہ السلام تے امتحان پہلے آیا، انعام بعد وچ ملیا، حضرت ایوب علیہ السلام تے امتحان پہلے آیا، انعام بعد وچ ملیا، پیراں وچ چشمہ شفا جاری ہویا، اللہ پاک نے فرمایا پیارے ایوب اس پانی دے نال تسی غسل کر لو گے تہاڈیاں ظاہری بیماریاں ختم ہو جان گیاں، پانی نو پی لو گے تہاڈیاں باطنی بیماریاں ختم ہو جان گیاں۔ حضرت اسماعیل علیہ السلام دے قدماں وچ آب زمزم دا چشمہ جاری کیتا، امتحان پہلے، صفا مروہ دے درمیان جناب حاجرہ نے چکر لائے، امتحان پہلے، چشمہ آب زمزم بعد وچ۔ ایسے طرح جناب حضرت یوسف علیہ السلام کو امتحان پہلے لیا، باپ دے کولو 40 سالہ واسطے جدا خدا تعالیٰ نے پہلے کیتا، کتنے کھو دے وچ، کتنے بازار مصر دے اندر، اور کتنے تختے، کتنے قید دے اندر، کتنے کوئی امتحان، کتنے کوئی امتحان، یہ سارے امتحانات تو بعد اللہ پاک نے جناب یوسف علیہ السلام کو تخت مصر دے اوتے بٹھا چھڈیا۔ ایسے طرح اور بڑے نبیاں کولو، بڑے رسولاں کولو اللہ پاک نے امتحان لیا، ساڈے پیارے آقا مولا مل جاؤ ماوا ودوہا دے چہرے والے، واللیل دی زلفاں والے، حامیم دے کنڈل والے، یاسین دے سر دیاں لڑیاں والے، آپ دے کولو اللہ پاک نے امتحان پہلے لے آوے۔ خدا تعالیٰ دی ذات بابرکات نے اپنے پیارے محبوب نو لا مکانہ ہوتے بعد وچ بنایا۔ گل دی سمجھ آئیے کوئی نہ؟ دنیا وچ نبیاں دے نبی نے امتحان دیتا، اور پھر صحابہ کرام دی واری آئی، صحابہ کرام نے امتحان ملے ہیں، اپنا مرتبہ و مقام ملے ہیں نا، آج پوری دنیا کے اندر نمازی، حاجی، قاضی، زکاتی، خیراتی، یہ سارے بن سکتے ہیں، شہید بھی ہو سکتے ہیں، مجاہد بھی بن سکتے ہیں، غازی بھی بن سکتے ہیں، لیکن کوئی بندہ اس دور وچ صحابی
محبت کی زبان نال جواب دو. کوئی بندہ اس وقت صحابی نہیں بن سکتا. کیوں؟ اس واسطے صحابی کہندے ہی انہوں نے جن نے ایمان دیاں نظراں نال ودوحا دا چہرہ ویکھیا ہوگا. خدا تعالیٰ دی ذات نو امتحان پہلے دیتا. بدر والے امتحان پہلے دیتا، انعام بعد وچ ملیا. احد والے امتحان پہلے دیتا، انعام بعد وچ ملیا. خندق والے امتحان پہلے دیتا، انعام بعد وچ ملیا. تبوک والے امتحان پہلے دیتا، انعام بعد وچ ملیا. تبوک والے، یرموک والے امتحان اور حنین والے امتحان پہلے دیتا، انعام بعد وچ ملیا. تے کربلا والیاں نے نہیں گل دی سمجھ آئی؟ انہاں سارے نے بدر والے، احد والے، خندق والے، تبوک والے، یرموک والے، حنین والے امتحان پہلے دیتا. بولو امتحان پہلے دیتا، انعام بولو بولو سارے امتحان پہلے دیتا، انعام بعد وچ ملیا. تے کربلا والیاں نے بولو بولو کربلا والیاں نے امتحان بعد وچ دیتا. خدا تعالیٰ دی ذات نے انعام پہلے ہی مدینے شریف وچ عطا فرما چھڑیا. کربلا والیاں نے تاجدار کربلا، راکب دوش مصطفیٰ، شہزادہ گلگوں کبا، جگر گوشہ بطول، نواسہ رسول حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے امتحان کربلا دے اندر بعد وچ دیتا. اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے اپنے پیارے نواسا نو، اپنے پیارے صاحبزادے نو انعام پہلے عطا فرما چھڑیا سی. اج دنیا دے اصول ہے، کوئی بھی یونیورسٹی ہوئے، کوئی بھی کالج ہوئے، کوئی سکول ہوئے، مدرسہ ہوئے، کوئی تعلیمی ادارہ ہوئے، امتحان پہلے لیندے نے، انعام بولو رزلٹ کارڈ سند یا کوئی بھی تمغہ جڑا ہوندا ہے وہ انعام بعد وچ دیندے نے. وہ دی وجہ جے انعام پہلے دیتا جاوے، امتحان بعد لیا جاوے تے ٹیچر نو تسلی نہیں ہوندی. او جے میں انو انعام پہلے دے دیتا، رزلٹ کارڈ پہلے دے چھڑیا، سند پہلے دے چھڑی، ہو سکتا ہے بعد وچ امتحان ہی نہ دوے. بد یقینی ہوندی ہے نا. ٹیچر نو سٹوڈنٹ ہوتے بے یقینی ہوندی ہے، تاں پہلے انعام امتحان لیندے نے، بعد وچ انعام دیندے نے. لیکن نبی پاک علیہ السلام نو اپنے پیارے نواسے ہوتے کنی کو یقینی اور کنی کو تسلی سی. انعام پہلے ملیا، بولو انعام پہلے ملیا. کتھے ملیا؟ مدینے شریف دے وچ. امتحان بعد وچ ہویا، کتھے ہویا؟ کربلا دے وچ. امتحان بعد وچ ہویا، انعام پہلے اللہ تعالیٰ نے پیارے محبوب علیہ السلام نے عطا فرما چھڑیا. امتحان بعد وچ ہویا کربلا کے میدان دے اندر. جناب علی اصغر، جناب علی اکبر، جناب اولا محمد، جناب قاسم، جناب محمد بن علی، ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی، جعفر بن علی، عبداللہ بن علی، یہ خدا تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام دے خاندان نبوت دے افراد، انہاں نے کربلا دے اندر امتحان بعد وچ دیتا ہوئے. جناب امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا دے میدان دے اندر امتحان بعد وچ دیتا ہوئے. اور 51 صحابہ کرام تے صحابہ کرام دیاں اولاداں نے، 51 صحابہ تے صحابہ دیاں اولاداں نے امتحان کربلا دے میدان دے اندر بعد وچ دیتا ہوئے. 21 افراد خاندان نبوت دے انہاں دوواں نوں ملایا جاوے تے 72 افراد بندے نے. انہاں سارے 72 افراد نے کربلا دے اندر امتحان بعد وچ دیتا ہے. خدا دے پیارے محبوب علیہ السلام نے اپنے پیارے نواسیاں نوں، اپنے خاندان نبوت دے افراد نوں انعام خدا تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے پہلے عطا فرمایا ہے. کس شکل وچ انعام عطا فرمایا وے؟ نبی کریم علیہ السلام دی پشت مبارک جو تے جناب امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جلوہ فروز نے مدینہ المنورہ دیاں گلیاں تے بازاراں دے اندر نبی پاک علیہ السلام اوندے نے پہ جاندے نے پہ اور کہ پیر مبارک آپ دے قدم شریف ہے جدوں مدینے دیاں گلیاں بازاراں وچ لگدے نے تے خدا تعالیٰ لا مقام تو فرماندا ہے بلد الامین. جنہاں نوں قرآن نال محبت ذرا
گج وج کے کہو سبحان اللہ، اگوں پچھوں سارے سجیوں کھبیوں سارے مل کے کہو سبحان اللہ۔ حضور نبی کریم علیہ السلام دے پیارے نواسے نے دیکھیا کہ میرے نانا جان مکہ تو مدینہ تو منورہ دیا گلیاں بازاراں دے چلدے پھردے نہ پئے، تو جناب حبیب کبریا علیہ السلام دی بارگاہ دے اندر نواسے نے عرض کی یا رسول اللہ اے تجھے شہزادیاں دے کول تجھے لڑکیاں دے کول تجھے والدین دے بچیاں دے کول بڑیاں سونیاں سواریاں نے، کسی دے کول اونٹ دی سواری ہے، کسی کول گھوڑے دی سواری ہے، کسی دے کول کوئی سواری ہے، کسی دے کول کوئی سواری ہے، میرے واسطے کی سواری ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا آ میرے پیارے نواسے میرے کندھے ہوتے سوار ہو جا، میرے موڑیاں ہوتے سوار ہو جا۔ حضور علیہ السلام دے موڑیاں دے ہوتے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سوار ہوئے، یہ زلفانو نبی پاک علیہ السلام دیا زلفانو جناب امام حسین نے پڑھیا، جے نبی پاک علیہ السلام دا چہرہ امام حسین سجے پاسے کر دینے تے حضور سجے پاسے روک کر لین دینے، جے امام حسین سجے پاسے جانا چاہ دینے تے نبی کریم علیہ السلام دے پیارے حبیب جناب حبیب کبریا علیہ السلام سجے پاسے ہو جان دینے۔ اس واسطے اے انعام ہے جناب مدینہ المنورہ دے اندر نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ ملیا سی، سواری نبی پاک علیہ السلام دی تے سوار سیدنا امام حسین، بولو سواری حضور دی تے سوار حضرت امام حسین، او کیڑی سواری بنی ہوئی ہے جنہوں اللہ پاک نے عرشاں دا شہسوار بنایا ہے۔ عرشاں دے ہوتے جان واسطے براق دی سواری، عرشاں ہوتے جان واسطے فرشتیاں دی سواری، عرشاں دے ہوتے جان واسطے مختلف سواریاں، کتنے رف کتنے نوری رسا جڑایا ہوندا ہوئے پیا، اے عرشاں ہوتے جان دے واسطے اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ السلام نے مختلف سواریاں ملیاں۔ حضور علیہ السلام نے جناب ابوبکر صدیق دے موڑیاں ہوتے سفر کیتا تے غارے سور بن جاندے نے پئے، انہاں موڑیاں دے ہوتے جناب امام حسین سوار ہوئے۔ اس طرح ود کے ہور کیڑا انعام ہو سکدا ہے؟ آج کئی لوگ کی کہندے نے کربلا دے اندر جناب امام حسین گئے تے جنگ کرن دے واسطے گئے، حصول اقتدار دے واسطے گئے، حکومت واسطے گئے، نانا اے تیرا ایک وہم ہے، تیری بدگمانی ہے، تیرے دل دے اندر جھوٹ ہے۔ اس واسطے اللہ پاک دی ذات بابرکات نے جس پیارے نواسے نو 14 طبق دے رسول دے کندیاں دے ہوتے سواری کرن دا شرف عطا فرمایا ہوئے، او دنیا دی اقتدار نو کی سمجھدا ہے، اے دنیا دی حکومت نو کی سمجھدا ہے، اے دنیا دی کوئی حکومت نہ دے نظراں وچ حیثیت نہیں رکھ دی۔ دوسرا انعام سن لو، نبی کریم علیہ السلام نے فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اے میرے دونوں شہزادے حسن و حسین اے جنتی نوجواناں دے سردار نے، تے جنہاں نو جنتی نوجواناں دی سرداری ملی ہوئے، جنہاں نو جنتی نوجواناں دی سرداری ملی ہوئے، تخت سکندری پہ وہ تھوکتے نہیں، بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کول کوئی شے دی کمی سی؟ نا، کسی شے دی کمی نہیں سی۔ اور پھر انعام کی عطا فرمایا، میرا بیٹا حسن، میرا بیٹا حسین، اے میرے دنیا دے دو ٹھول نے، بولو دنیا دے دو ٹھول نے۔ نبی پاک علیہ السلام نے ممبر چھڑیا، باہر تشریف لے آئے، جناب امام حسن و حسین نو چکیا، اپنے سینے دے نال لایا، پھر خطبہ جمعہ ارشاد فرمان لا پے، عرض کی تھی یا پروردگار عالم، اے میرا بیٹا حسن و حسین میرے بیٹے نے، میرے شہزادے نے اور میرے نواسے نے، یا اللہ میں بھی انہاں نال محبت کرنا وا، یا اللہ تم ہی انہاں نال محبت کر، تے میری امت وچوں یا اللہ جڑا انہاں نال محبت کردا یا اللہ تو انہاں نال بھی محبت فرما۔ سارے بول دیو پہ کہ نہیں ادھے بول دیو پہ؟ سارے نے توجہ ہے وے؟ اے انعام ہے، بولو ایک ہی یہ انعام۔ اس طرح دے بڑے انعام اللہ تعالیٰ نے اپنے پیارے
حبیب علیہ الصلوۃ والسلام دے توسل دے نال جناب امام حسین نو عطا فرمائی. عید الفطر دا موقع آ گیا. بولو عید الفطر دا موقع آ گیا. مدینے دے بچیاں نے اپنے اپنے سوٹ سوائے, تیاری کیتی عیدی دی, تے جناب فاطمہ تو زہرا سارے کو رضی اللہ تعالی عنہا آئیاں حضور دی بارگاہ. ابا جی فرمایا بیٹا حکم ہوئے. حضور گل یہ کہ مدینے چ بچیاں نے تیاری کیتی ہے, مختلف کپڑے بنائے نے, سوٹ بنائے نے. میرے بیٹے دا نہ حسن دا کوئی جوڑا ہے, نہ حسین دا کوئی جوڑا ہے, نہ کوئی سوٹ نہ کوئی کپڑا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ تعالیٰ دی بارگاہ سے عرض کی تھی. خدا تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا پیارے حبیب جبریل علیہ الصلوۃ والسلام آئے, جاؤ اپنی پیاری بیٹی نو فرماؤ فلانی تھان دے اتے ایک درزی نے آ کے حسن دا بھی سوٹ رکھ دیتا ہوئے, حسین دا بھی سوٹ رکھ دیا. کاکا چپ کر کے تو بیٹھ. جس وقت جناب فاطمہ تو زہرا گئیاں اس تھان دے اتے ایک سبز رنگ دا جوڑا پیا ہویا وے تے ایک لال رنگ دا جوڑا پیا ہویا. بولو ایک سبز رنگ دا جوڑا, یار محبت ہی زبان نال جواب دو. ایک سبز رنگ دا جوڑا, ایک لال رنگ دا جوڑا. یا رسول اللہ اے جوڑے نے دو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیٹا تانوں پتہ ہے جوڑے کتھوں آئے نے؟ یا رسول اللہ حکم ہوئے, تسی بہتر جانتے ہو اللہ تعالیٰ دی اطاعت نال. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے جبریل علیہ الصلوۃ والسلام دے ہاتھ جنت دے وچوں جوڑے بھیجے. ایک یہ بولو انعام تے ملیا کدوں؟ بچپن وچ ملیا کتے؟ مدینے شریف. امتحان بعد وچ, بولو انعام پہلے. اے جنت وچوں جوڑے آئے نے, جنت وچوں جوڑے. تے نالے بھی فرمایا اے لال رنگ دا جوڑا کیوں ہے, اے سبز رنگ دا جوڑا کیوں ہے؟ عرض کیتی ابا جی لال رنگ دا جوڑا کنوں پوانا ہے تے سبز رنگ دا جوڑا کنوں پوانا ہے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا سبز رنگ دا جوڑا پہنا دو امام حسن تے لال رنگ دا جوڑا پہنا دو امام حسین. حضور ایدی کی وجہ ہے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دے وچ بھی اشارہ ہے کہ جناب امام حسن بھی شہید ہون گے تے جناب امام حسین بھی شہید ہون گے. حضرت امام حسن شہید ہون گے زہر دے نال تے امام حسین شہید ہون گے کربلا دے میدان دے اندر لوہے دی تلواراں دے نال. انہاں دے خون دے نال کربلا دا میدان رنگین ہو جاوے گا. ایک زہر دا پیالہ پی کے شہید ہوئے گا, دوجا اپنی گردن دے اوتے خنجر چلوا کے میرے پرچم میرے دین دے پرچم نو بلند کر دے گا. یہ شہادت دیاں خبراں تے پہلے ملیاں. اور یہ بھی یاد رکھو انعام بعد وچ, انعام پہلے امتحان بعد وچ. انعام پہلے کیڑا ملیا؟ اج کوئی بچہ پیدا ہوندا ہے نا محلے دے وچ علاقے وچ تے ٹیلی فون کردے نے مولوی صاحب نو, قاری صاحب, غفار صاحب تشریف لے آؤ, ساڈے گھر وچ بچی پیدا ہوئی ہے, ساڈے گھر وچ بچہ پیدا ہویا, تسی آ کے اذان پڑھ دو. کسے دے کان وچ باپ اذان پڑھدا ہے, بھائی اذان پڑھدا ہوے, دادا اذان پڑھدا ہے, نانا اذان پڑھدا ہوے, مولوی صاحب اذان پڑھدے نے, قاری صاحب, امام صاحب, پیر صاحب اذان پڑھدے نے. صدقے جاواں اونا کنا تو جنہ کنا دے وچ اونے اذان پڑھی ہے جنہیں کدی اذان پڑھی نہیں سی. گل دی سمجھ نہیں آئی. حضور علیہ الصلوۃ والسلام نے پوری زندگی سوائے ایک غزوے تو, اعلیٰ حضرت امام محمد رضا رحمۃ اللہ تعالیٰ علیہ نے فتاویٰ رضویہ چ لکھا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صرف اور صرف ایک غزوے دے موقع تے اذان پڑھی سی. اس اذان تو علاوہ حضور علیہ الصلوۃ والسلام نے نہ مکے وچ اذان پڑھی, نہ مدینے وچ اذان پڑھی, نہ مسجد نبوی وچ اذان پڑھی, نہ مسجد حرام وچ اذان پڑھی, نہ مسجد قبلتین وچ اذان پڑھی, نہ مسجد قباء وچ اذان پڑھی, نہ مسجد جمعہ وچ اذان پڑھی. حضور علیہ الصلوۃ والسلام نے پوری زندگی, مکی زندگی وچ بھی مدنی زندگی وچ بھی کتنے بھی اذان نہیں پڑھی. کیوں؟ اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام اذان پڑھ دے فجر دی, ظہر دی, عصر دی, مغرب دی, عشاء دی, جمعے دی, تے پھر کی نتیجہ نکلنا سی؟ پھر سارے
سارے مسلمانوں نو، مرداں نو، عورتاں نو، لنگڑیاں نو، لولیاں نو، نبینیاں نو، بینیاں نو، بیماراں نو، تندرستاں نو، جننے بھی بچے بڈھے جوان مرد عورتاں ہیں وہ ساریاں دے واسطے مسجد وچ آ کے جماعت نال ادا کرنا سب دے واسطے فرض ہو جانا سی، کیونکہ قرآن پاک اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، اے ایمان والےو جدو اللہ دے رسول دا بلاوا آ جاوے فوراً حاضر ہو جایا کرو۔ پھر سارے دے واسطے مسجد چ آنا فرض ہو جانا سی، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اپنی امت نو مشقت وچ پاؤن واسطے نہیں آیا، بیبیاں گھر رہن، لنگڑے گھر رہن، لولے گھر رہن، جنہاں نو کوئی شرعی عارض ہے نا وہ گھر نماز پڑھ لین، انہاں نو جماعت دا ثواب ملے گا۔ میں اپنی امت نو مشقت وچ پاؤن واسطے نہیں آیا، اس واسطے فرمایا بلال تسی اذان پڑھ دو، عبداللہ ابن ام مکتوم تسی اذان پڑھ دو، فلانے صحابی تسی اذان پڑھ دو، میں اذان نہیں پڑھی، کیونکہ میں اذان پڑھی تو سارے دے واسطے مسجد چ آنا واجب ہو جائے گا۔ نبی کریم علیہ السلام نے بولو ساری زندگی اذان، سارے بولو ساری زندگی آپ نے اذان نہیں پڑھی، اگر اذان پڑھیے امام حسن دے کناں وچ پڑھیے، امام حسین دے کناں وچ پڑھیے، کہ صدقے جاواں اس مؤذن تو، وہ مؤذن بھی بے مثل و بے مثال ہے، جس مؤذن نے اذان پڑھی امام حسن و حسین دے کناں دے اندر، وہ مؤذن بھی بے مثل و بے مثال، اس مؤذن دی اذان بھی بے مثل و بے مثال، اور جنہ نواسیاں دے کناں وچ اذان پڑھی وہ نواسے بھی بے مثل و بے مثال، اور اس اذان دے اوتے عمل کردے ہویا امام حسین نے جڑی کربلا دے اندر نماز ادا کی تھی، اور نماز بھی بے مثل و بے مثال ہے، اور اس نماز تو بعد جڑی آپ نے تلاوت قرآن کی تھی اور تلاوت قرآن بھی بے مثل و بے مثال ہے، بولو تلاوت قرآن بھی بے مثل و بے مثال ہے۔ اے زواد کہن والا کہندا ہے کربل دے وچ ڈیرا لایا، کربل دے وچ ڈیرا لایا، ذرا محبت دی زبان نال سوار تو گنا تسی بھی مل کے کہہ دو تاکہ تہاڈے والوں بھی بارگاہ حسینیت دے اندر حاضری لگ جاوے، مل کے بولو کربل دے وچ لایا، کربل دے وچ ڈیرا لایا۔ میں کئیاں دے منہ وینا میں بند نے، اللہ پاک دی ذات جزا عطا فرماوے، شرم کرن دی چکن دی کوئی لوڑ نہیں، اس واسطے شرمان آوے تے چغلیاں کرن تو شرماوو، جے شرمان آوے تے غیبتاں کرن تو شرماوو، جے شرمان آوے تے پیڑے بول بولن تو شرماوو، جے شرمان آوے تے سیاسی جلسیاں دے اندر جا کے انہاں جھوٹے لیڈراں دے نال وفا کرن تو شرماوو، جنہاں نے دنیا وچ بھی وفا نہیں کرنی تے آخرت وچ انہاں وفا کی کرنی ہے۔ اس واسطے جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے نواسے آل پاک، اصحاب پاک، اولاد پاک، ازواج پاک، حضور دیاں نسبتاں دا ذکر منہ دے وچوں نکل جاوے، ادھر نال ود کے خوش نصیبی کیڑی ہو سکدی ہے؟ اس واسطے محبت دی جنی امام حسین نال محبت ہے اونے ذوق نال مل کے کیا دو کربل دے وچ یا کربل دے وچ لایا، کربل دے وچ ڈیرا۔ ایک اور گل سن لو، میری دعا وے اج 10 محرم شریف دا دن ہے تے شاید مقبولیت دا ویلا ہووے، ممبر رسول دے اوتے میں تواڈے واسطے دعا کرنا اللہ تعالیٰ تانوں اسے سال ہی مکے رہ جاوے۔ اے بڑی سونی دعا جے، بڑی اچھی دعا وے، بڑی سچی دعا وے، تے جے میری دعا تواڈے حق وچ ہو جاوے قبول تے تسی جاؤ مکے وچ، رمضان شریف جاؤ تے سبحان اللہ، جے رمضان شریف وچ جاؤ تے سبحان اللہ۔ تواڈے واسطے ایک دو نہیں کئی خوشخبریاں نے، جاؤ رمضان دے وچ عشاء دی نماز جدوں ہو جاوے، ادھروں نماز تراویح شروع ہو جاوے تے پھر تسی طواف کعبہ کرنا شروع کر دو، ایک وقت کنے ثواب ملن گے؟ پیراں نال طواف کعبہ اے بھی ثواب، اکھاں نال دیدار کعبہ اے بھی ثواب، زبان نال لبیک اللہم لبیک اے بھی ثواب، کناں نال تسی تلاوت قرآن سنو گے تے اے بھی ثواب۔ وقت کنے نے؟ بولو بولو بولو، وقت کنے نے؟ ایک، ثواب کنے؟ 4۔
4 تو بھی زیادہ ہو سکتے ہیں. پیراں نال بھی ثواب, اکھاں نال ثواب, کاناں نال ثواب, اور مسجد دے وچ ویسے بھی حاضر ہونا ثواب ہے. ایسے طرح اے محفل چ تسی بیٹھے ہوئے ہو, اس محفل وچ صرف سنن دا ثواب حاصل نہ کرو, صرف اور صرف سنن دا ثواب حاصل نہ کرو, کاناں نال سنو اے بھی ثواب, زبان نال پڑھو تے اے بھی ثواب, مسجد وچ بیٹھے ہو تے اے بھی ثواب, تے جے تسی اپنی اکھاں نال علماء دا دیدار کرو تے اے بھی ثواب. کنے ثواب ہو گئے؟ 4 ثواب. تے جے وقت ہوئے کھانے کعبے وچ 1 تے ثواب 4, تے جے تسی اس مسجد سے بیٹھ کے کام کرو 4, وقت ہوئے 1 کام ہون 4, اللہ پاک ایک وقت جس تانوں ثواب بھی 4 عطا فرماوے گا. ہن 4 ثواب حاصل کرو, نالے علماء دا دیدار کرو, نالے مسجدی با ادب حاضری دا شرف حاصل کرو, تے نالے سنو تے نالے پڑھو. کربل دے وچ ڈیرا, کربل دے وچ ڈیرا لایا, کربل دے وچ ڈیرا لایا, سارا مال حسین لوٹایا, سارا مال حسین لوٹایا. شاہ است حسین, بادشاہ است حسین, دین است حسین, دین پناہ است حسین. سرداد نداد دست در دست یزید, حقا کے بنا لا الہ است حسین. کربل دے وچ یا کربل دے وچ ڈیرا لایا, جو دہکتی ریت کے بستر پہ سویا وہ حسین, جو بہت سے زخم کھا کر مسکرایا وہ حسین, راہ حق میں جس نے اپنا گھر لٹایا وہ حسین, کربلا میں جس نے اپنا سر کٹایا وہ حسین. مرتبہ اسلام کا جس نے دوبارہ کر دیا, خون میں جس کے 2 عالم میں اجالا کر دیا. مل کے بولو کربل دے وچ ڈیرا لایا, کربل دے وچ ڈیرا لایا, سارا مال حسین لوٹایا, سارا مال حسین لوٹایا. خنجر تھلے نماز نہ چھڈی, زوج تھے تلواراں دا, بن یار نبی دے آیا. جڑا ابو بکر صدیق نو مندا ہے ہاتھ کھڑا کر لوے, جڑا جو عمر فاروق نو مانتا ہے ہاتھ کھڑا کر لوے, جڑا عثمان غنی نو مانتا ہے ہاتھ کھڑا کر لوے, جڑا مولا علی نو مانتا ہوئے ہاتھ کھڑا کر لوے, جڑا 4 یاراں نو مانتا ہوئے جس طرح ہاتھ بلند کیتا ہوئے اس طرح آواز بھی بلند کر لو. بن یا نبی دے یاراں دا, بن جے شک ہووے تا چل مدینے, ویکھ لے جوڑ میزاراں دا, بن یار نبی دے آندا, بن یار نبی دے آیا. اے کربلا دا واقعہ سننا سنانا رسمی رواجی طور تے کوئی کمال نہیں, اصل دی حقیقت نو سمجھو, حقیقت نو سمجھ کے یاد رکھو, اے دے اوتے عمل کرن دی کوشش کرو. اونی دیر تک صاحب محفل خوش نہیں ہوندا جنی دیر تک محب اپنے محبوب دے نقش قدم تے نہیں چلتا. اج صرف اور صرف وقتی طور تے ذوق لین واسطے واقعہ کربلا سناؤ جی, ٹھیک ہے سننا سنانا چاہیے, پر کئی ایسے واقعہ کربلا سناندے وچ بڑی بڑی خیانت کرتے ہیں. خیانت وہ دی وجہ سب تو پہلے میں ایک نقطہ عرض کرنا وا, سنو واقعہ کربلا نال بڑی اس وقت خیانت کیتی جا رہی ہے. اگر خیانت نہ کیتی جاوے تے مجلساں دے وچ بھی تے امام بارگاہاں دے وچ بھی اہل سنت و جماعت دے مسلک دا بول بالا ہو جاندا ہے. گل نو سمجھن دی کوشش کرو. ایک میں مثال پہلے دینا تاکہ مسئلہ ذہن نشین ہو جاوے. دنیا وچ جننے بھی نبی تشریف لے آئے نے, سب تو پہلے نبی کہڑے نے؟ بولو. دنیا وچ جننے بھی نبی تشریف لے آئے نے سب تو پہلے نبی کون کہڑے نے؟ اچھی آواز نال نہیں, ابھی میں سارے نہیں بولے. حضرت آدم علیہ السلام دنیا وچ سب تو پہلے نبی تشریف لے آئے. ٹھیک ہے, سب نو یاد ہے,
سب تو آخری نبی کہڑے نے؟ ساڈے پیارے آقا مولا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. حضور تو بعد نہ کوئی نبی آیا سی، نہ آیا ہے، نہ آئے گا. جس طرح خدا نو ایک مننا تمام مسلمانوں دے واسطے فرض ہے، اس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آخری نبی مننا سارے مسلمانوں دے واسطے فرض ہے. جے بندہ خدا نو ایک نہ منے تے مسلمان نہیں. ایسے طرح حضور علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دے اوتے ایمان لیا نہ لیاوے تے مسلمان نہیں. مثال دیتی تاکہ مسئلہ ذہن نشین ہو جاوے. سب تو پہلے نبی آدم علیہ السلام دنیا کی تشریف لے آئے، اور سب تو آخری نبی ساڈے پیارے آقا مولا حضرت محمد مصطفیٰ. محبت کی زبانہ سارے مل کے پڑھو صلی اللہ علیہ وسلم. ایسے طرح سوال ہے وے کربلا دے شہیداں وچوں سب تو آخری شہید کون نے؟ ماشاءاللہ اللہ پاک جزا عطا فرمائے. کربلا دے 70 تے 72 شہیداں وچوں سب تو آخری شہید کون؟ حضرت امام حسین. حضور حضرت امام حسین تو بعد کوئی کربلا جو شہید نہیں ہویا. تے جس طرح حضرت امام حسین دے بارے اے یاد رکھنا ضروری ہے کہ امام حسین کربلا دے شہیداں وچوں آخری شہید نے. ایسے طرح سوال ہے کہ کربلا دے تمام شہیداں وچوں سب تو پہلے شہید کون نے؟ کسی نے نہیں یاد ہے، کسی نے پتہ ہی نہیں ہے. کربلا دے 72 شہداء وچوں سب تو پہلے شہید ساڈے بڑے سنیاں نو پتہ ہی نہیں. اگر پتہ ہے وے تو انہاں نو پتہ وے، لیکن وہ جان بوجھ کے اس راز نو چھپاندے نے، جان بوجھ کے. وہ دی وجہ اگر اس راز نو ظاہر کر دیں نا، دس دن لوکاں نو کہ سب تو پہلے شہید کربلا دے فلانے نے، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 صاحبزادیاں ثابت ہوندیاں نے. گل نو سمجھو. حضور علیہ الصلوۃ والسلام دیاں بولو 4 صاحبزادیاں ثابت ہوندیاں نے، 4 بیٹیاں، جدوں کہ او اکو نو مندے نے. اہل سنت و جماعت دا عقیدہ وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے 3 بیٹے عطا فرمائے سن تے 4 بیٹیاں عطا فرمائے سن. 3 بیٹے حضرت عبداللہ، حضرت قاسم، حضرت ابراہیم. تے نبی پاک علیہ السلام دیاں 4 صاحبزادیاں حضرت زینب، حضرت ام کلثوم، حضرت رقیہ، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ. یہ 4 صاحبزادیاں نے. پہلا شہید کربلا دا دستے نہیں. سن لو توجہ نال. جڑا بھی بندہ کہندا تانوں کربلا دا واقعہ سناندا ہے نا، ساڈے وچوں نہیں انہاں وچوں، انہاں نوں پوچھو، سوال کرو انہاں نوں کہ کربلا دا سب تو پہلا شہید کون ہے؟ نہیں دسن گے. سن لو غور دے نال، توجہ نال. کربلا دے تمام شہداء وچوں سب تو پہلے شہید محمد بن علی نے. محمد بن، سارے بولو محمد بن. ایک بار پھر سن لو، محمد بن علی نے. کیونکہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے 9 بیویاں نال نکاح فرمایا سی. مختلف بیویاں دے وچوں اللہ پاک نے جناب علی المرتضیٰ نو تقریباً 18 بیٹے عطا فرمائے سن. انہاں 18 بیٹیاں دے وچوں 9 بیٹے کربلا دے میدان وچ حضرت امام حسین دے نال شہید ہوئے سن. حضرت علی المرتضیٰ دے کنے بیٹے شہید ہوئے؟ بولو کنے بولو. ذکر صرف 2 دا کیتا جاندہ ہے، یا امام حسین دا ذکر کیتا جاندہ ہے یا غازی عباس علمدار دا ذکر کیتا جاندہ ہے. باقی 7 دا ذکر ہی نہیں کیتا جاندہ. کیوں؟ اس واسطے انہاں دی بڑی خیانت ہے. انہاں بیٹیاں وچوں جڑے سب تو پہلے شہید ہوئے نا محمد بن علی. ایک بار پھر جواب دو، وہ کہڑے بیٹے سن؟ ایک بار پھر بولو محمد بن. کربلا دے تمام شہیداں وچوں سب تو پہلے شہید کون؟ محمد بن علی. اے کون نے؟ حضرت علی دے بیٹے نے. تے ماں دا کی نام ہے؟ حضرت امامہ. بولو ماں دا کی نام ہے؟ حضرت امام حسین شہید ہوئے. باپ دا کی نام ہے؟ حضرت علی. ماں دا کی نام ہے؟ جناب فاطمہ الزہرا. پہلے شہید محمد بن علی سب تو پہلے شہید ہوئے. نا کی ہے محمد بن علی. باپ دا نا کی ہے حضرت علی المرتضیٰ. تے ماں دا کی نام ہے؟ حضرت امامہ. اے امامہ کون سن؟ حضرت امامہ کون سن؟
اے حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سب تو وڈی بیٹی حضرت زینب دی بیٹی سن. گل دی سمجھ آئیے کوئی نہ؟ حضور علیہ الصلوۃ والسلام دی سب تو وڈی بیٹی جناب حضرت سیدہ زینب دی بیٹی حضرت امامہ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نواسی نے. جس طرح حضرت فاطمہ الزہرا دی بیٹی دا نام حضرت سیدہ زینب ہے نا، ایسے طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 صاحبزادیاں وچوں وی سب تو وڈی صاحبزادی سی، او دا نام بھی حضرت سیدہ زینب سی. اور حضرت سیدہ زینب دی بیٹی حضرت امامہ نکاح ہویا حضرت علی المرتضیٰ دے نال، تے حضرت محمد بن علی شہید ہوئے نے. ماں ہے ایسی دے ہوئے سن نا، ماں کی کون ہے؟ حضرت امامہ. تے ایک ہی دی بیٹی جناب حضرت سیدہ زینب دی، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی حضرت زینب ہے ایسی تے حضرت امامہ ہوئیاں سن نا. اس واسطے 4 صاحبزادیاں ثابت ہوندیاں نے اگر کربلا دے پہلے شہیدہ تعارف کرا دیتا جاوے. تو یاد رکھو اے کربلا دے میدان دے اندر جننے بھی سانو سبق ملے نے، درسگاہ کربلا، اے واقعہ کربلا نہ سمجھو، اے درسگاہ کربلا سمجھو. درسگاہ کربلا اس مدرسے دے استاد حضرت سیدنا امام حسین سبق کی دیتا. دین دے اوتے اوکھا ویلا آ جاوے تے اپنا گھر بھی چھڑ دو، بیوی بچے بھی چھڑ دو، ہجرت کر کے اللہ تعالیٰ دراہ وچ ٹر پو. پہلا سبق ہجرت فی سبیل اللہ. دوسرا سبق درسگاہ کربلا وچوں ملدا وے جہاد فی سبیل اللہ. تیسرا سبق ملدا وے 5 وقت دی نماز. حضرت سیدنا امام حسین اور آل نبی اولاد علی نے جڑا یہ سفر شروع کیتا نا مدینے تو لے کے مکے تک، مکے تو لے کے کربلا تک، کربلا تو لے کے کوفے تک، کوفے تو لے کے دمشق تک، دمشق تو لے کے واپس مدینہ المنورہ تک، یہ کئی مہینے لگ گئے سن. کئی مہینے، ہفتے نہیں سن، کئی مہینے لگے سن. یہ سارے سفر مدینے تو لے کے مدینے تک، پھر سن لو، مدینے تو لے کے مکے تک، مکے تو لے کے کربلا تک، کربلا تو لے کے کوفے تک، کوفے تو لے کے دمشق تک، دمشق تو لے کے واپس مدینہ المنورہ تک. یہ سارے سفر دے دوران آل نبی اولاد علی دے کسے فرد دی ایک نماز بھی قضا ہوئی ہوئی؟ کوئی بندہ ثابت کرے ایک نماز بھی؟ بولو قضا، بولو بولو، ایک نماز بھی قضا نہیں ہوئی. 5 وقت دی نماز کئی مہینے سفر کرتے رہے. فجر بھی پڑھی، ظہر بھی پڑھی، عصر بھی پڑھی، مغرب بھی پڑھی، شام بھی پڑھی، بڑے بڑے اوکھے رستے بھی ایسا، پر بولو نماز نہیں چھڑی. فلک ٹوٹے زمین پھوٹے، موت آئے کہ دم نکلے، مگر ہرگز نہ ہادی کی اطاعت سے قدم نکلے. آخری گل عرض کرنا سنو، کربلا دے مدرسے دا آخری سبق سن لینے پہلے تسی. ہجرت درسگاہ کربلا دا ایک سبق ہے، جہاد درسگاہ کربلا دا ایک سبق ہے، صبر استقلال درسگاہ کربلا دا ایک سبق ہے، استقامت درسگاہ کربلا دا ایک سبق ہے. اور یہ بھی یاد رکھو ایک سبق ہے، سرداد نہ داد دست در دست یزید. یزید نے منگی بیعت، آپ نے فرمایا تو فاسق ہیں، فاجر ہیں، لانتی ہیں، شرابی ہیں، زانی ہیں، حرام نو حلال، حلال نو حرام کرنے والا، شریعت دیاں ہاتھاں نو توڑنے والے لانتیا، میرے پاک ہاتھ تیرے پلید ہاتھاں وچ بولو جا سکدے نہیں. میں سر دے دواں گا پر ہاتھ نہیں دواں گا. بولو میں سر دے دواں گا اپنا ہاتھ نہیں دے دواں گا. علی اکبر دے دواں گا پر اپنا ہاتھ، علی اصغر دے دواں گا پر اپنا ہاتھ، بھرا دے دواں گا پر اپنا ہاتھ نہیں دواں گا. بھانجے دے دواں گا، بولو اپنا ہاتھ نہیں دواں گا. بھتیجے دے دواں گا اپنا ہاتھ، اپنے پتر دے دواں گا پر اپنا ہاتھ، اپنا سر بھی دے دواں گا، بولو اپنا ہاتھ تیرے ہاتھاں وچ ہاتھ نہیں دواں گا. کیوں؟ اس واسطے جناب امام حسین نے سانو سبق دیتا. سیاسی طور تے بیعت کرنی ہوئے، روحانی طور تے بیعت کرنی ہوئے، مذہبی طور تے بیعت کرنی ہوئے، ذرا ویکھ لیا کرو کوئی زانی، شرابی، جوئے باز اور اس طرح دا کوئی شریعت دا باغی تے نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے نے سبق دے دیتا، جے بیعت کرنی ہے تو وہ دی کرو جڑا ظاہر شریعت دے مطابق ہوئے تے باطن طریقت دے مطابق ہوئے. اے بھی درسگاہ کربلا دے سبقاں وچوں ایک سبق ہے، آخری سبق. دیکھو نماز پڑھی کربلا دے میدان دے اندر،
جناب امام حسین نے بولو نماز پڑھی کتنے بولو کربلا دے سر سجدے وچ کٹایا اور قیامت والے دن جناب امام حسین رضی اللہ تعالی عنہ قبر مبارک جدو اٹھائے جان گے نا تو سنو حدیث پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جڑا بندہ دنیا تے جو کام کردا کردا مر جاوے قیامت والے دن اسی حالت جو اٹھایا جائے گا. کوئی شرابہ پیندا پیندا مر جاندا ہے, کوئی زنا کردا کردا مر جاندا ہے, کوئی چوری کردا کردا مر جاندا ہے, کوئی ڈاکہ ماردا ماردا مر جاندا ہے, کوئی لڑدا لڑدا مر جاندا ہوے. جس حالت وچ کوئی بندہ مرے گا قیامت والے دن اسی حالت چوں اور قبر وچوں اٹھایا جاوے گا. صدقے جاواں امام حسین دے آخری سجدے آخری سجدے تو صدقے جاواں قیامت والے دن کو کسی حالت چ اٹھایا جائے گا, کسی حالت چ اٹھایا جائے گا. امام حسین اپنی قبر وچوں سجدے دی حالت وچوں اٹھائے ہو جاندے لوکی ویکھن گے تے پتہ چل جائے گا. یہ 1400 سال تو لے کے ہون تک تے ہون تو لے کے قیامت تک اللہ تعالیٰ جناب امام حسین نو سجدہ کرن دا ثواب عطا فرمائے گا. اے نماز عشق ہے, یہ بولو کہ یہ نماز عشق. اس نماز تو بعد جڑی آپ نے تلاوت کی تھی وہ بھی نقشہ کھینچ لو. تاجدار کربلا کی تاجداری کو سلام, نیزے پر قرآن پڑھنے والے قاری کو سلام. جسم مبارک کربلا دے میدان دے وچ سر نیزے دی نوک دے ہوتے ہوئے تے سورت یاسین دی تلاوتیاں واضح ہو رہی ہیں. سورت یاسین پڑھی جا رہی ہے. ایک کیڈا کمال ہے, کیڈا کمال ہے. جناب امام حسین نے قرآن نال کنی وفا کی تھی. اج ساڈے واسطے سبق اسی کنا کو قرآن پاک پڑھنا ہے, اپنے بچوں کو کنا پڑھانے ہیں, اپنی بچیاں کو کنا پڑھانے ہیں. میٹرک کر, بی اے کر, ایف اے کر, ایم اے کر, فلانا کورس کر, فلانا کورس کر, فلانا کورس کر. قرآن کنے پڑھانا ہے اپنے بچیاں کو؟ قرآن پاک تسی پڑھانا ہے. اور یہ قرآن پاک ایسا وے دنیا میں تسی یہ وفا کرو گے, قبر وچ تے حشر وچ قرآن تواڈے نال بھی وفا کرے گا, تواڈے بالاں نال بھی وفا کرے گا. بولو قرآن پاک پڑھنا ہے سارے نے بولو انشاءاللہ تعالیٰ. کم از کم وعدہ کرو مسجد بیٹھ کے اللہ رسول دے نال روزانہ 2 نہیں تے کم از کم 1 رکوع روزانہ اپنے گھر وچ تلاوت کرا گے. اور ماشاءاللہ قاری صاحب دے گھر بچیاں دا مدرسہ ہے اور کڈا ایک علم دین دا چشمہ جاری ہے. خوش نصیب نہیں بلکہ بد نصیب ہوئے گا جڑا پیاسا رہ جائے چشمہ ہونے دے باوجود. اپنی بچیاں نو قرآن پاک دا ترجمہ, قرآن پاک دی تفسیر اور قرآن پاک دے احکامات سکھان دے واسطے اس مدرسے کو دنیا دے بھی فائدہ اٹھاؤ, قبر دا بھی فائدہ اٹھاؤ, آخرت دا بھی فائدہ اٹھاؤ. یہ بچیاں قیامت والے دن تواڈے واسطے جہنم تے تواڈے درمیان پردہ بن کے کھلو جان گیاں جنہاں نو تسی علم دین دے نال جنہاں دی تسی تربیت کیتی ہوے گی. تے قرآن پاک پڑھو, ایک لفظ پڑھو گے, ایک حرف پڑھو گے, اللہ تعالیٰ 10 نیکیاں عطا فرماوے گا. تو میں بابیاں نو بھی عرض کروں گا, نوجوانوں بھی عرض کروں گا. کئیاں نے ماشاءاللہ میٹرک کیتا ہے, بی اے کیتا ہے, لیکن قرآن پاک نہیں پڑھیا. کیوں نہیں پڑھیا؟ ٹائم ضائع کر چھڑیا. اور اللہ دے بندے ہجے بھی وقت ہے وے, آخری پوائنٹ عرض کرنا, ہجے بھی وقت ہے وے. جے تسی ہجے بھی اپنی آنکھاں کھول لو, کنا دیاں کھڑکیاں کھول لو, تے جے تسی آخرت دا فکر کر کے قرآن پاک نال وفا کردیا ہویا 24 گھنٹیاں وچوں فجر تو بعد یا ظہر تو بعد یا عصر تو بعد یا مغرب تو بعد یا عشاء تو بعد ایک 15 منٹ بھی قاری صاحب نو دے دو نا مسجد چ بیٹھ کے, حضور سانو ایک ایت ہی سکھا دو, روزانہ دی ایک ایت ہی سکھا دو. تے 6666 ایتاں نے قرآن پاک دیاں, وڈیاں بھی نے چھوٹیاں بھی نے. تے کم از کم سال نہیں لگے گا, 2 سال قرآن پاک پڑھ لو گے. خدا نہ خاصا اللہ تعالیٰ نہ کرے, اللہ نہ کرے کس نے قرآن پاک شروع کیتا ہے تے ختم کرن تو پہلے دنیا تو چلا گیا وے. لو میں سبز باغ نہیں وکھاندا, حضور دا فرمان پیش کرنا وا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہوں پریشان ہون دی کوئی ضرورت نہیں, قیامت والے دن اپنی قبر وچوں مکمل قاری قرآن بن کے اٹھایا جائے گا. جنہ قرآن وہ دنیا دے پڑھے گا ٹھیک ہے, جڑا باقی رہ جائے گا قبر وچ اللہ تعالیٰ دے فرشتے یاد کران گے. اے نے درسگاہ کربلا دے اسباق, انہاں نو یاد رکھو. صرف اور صرف ذکر حسین سنا دے نال ہی گل نہیں بننی, اے دے تے عمل کرو. اج دی اس ذکر حسین دی محفل وچ جڑا کوئی کچا نمازی آیا وے پتہ تاں لگے گا جے پکا نمازی بن جاوے. بولو نمازاں کنیاں نے, ہتھاں دی انگلاں کنیاں نے, پڑھنیاں کنیاں نے نمازاں, بولو 5 پڑھنیاں نے.
ایک دا حساب نہیں ہونا، دو دا حساب نہیں ہونا، ترے دا حساب نہیں ہونا، قیامت والے دن 5 نمازاں دا حساب ہونا۔ لو تسی 5 وقت دا نمازی 5 وقت دے نمازی بن جاؤ تے قرآن پاک پڑھنا شروع کر دو، دنیا اور آخرت وچ کامیابی دی میں تانوں ضمانت دینا وا انشاءاللہ تعالی، دنیا وچ بھی کامیاب، قبر وچ بھی کامیاب، حشر وچ بھی کامیاب، دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے، اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب